ہدیہ درود و سلام کا نذرانہ محبت عقیدت پیش کرنے کے بعد معزز حاضرین و سامعین دوستو بزرگوں بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، ہر بندہ کوئی نعت خوان ہے، کوئی خطیب ہے، کوئی مفسر ہے، کوئی محقق ہے، کوئی محدث ہے۔ آخر جب نا ہر بندہ انہوں نے فرمائش کرتا ہے کہ جناب ماں دے بارے کوئی دسو۔ اچھا، ماں دے بارے تے ہر کوئی کرتا ہے، یہ نہیں سمجھتے کہ باپ کا بھی ساری زندگی چ ایک بڑا کردار ہے۔ باپ دے بارے کوئی ایک آدھ کا بندے دوست میری ہوتے ہیں کہ جڑے کہتے ہیں کہ صاحب کوئی باپ دے بارے بھی دسا۔ آج دے جمعہ تو مبارک دے نشست دے والدین کی عظمت کے بارے اور بالخصوص باپ کے متعلق چند معلومات عرض کرنی ہیں۔ اللہ تعالیٰ کی پاک بارگاہ کے اندر دعائے سال کے کائنات سانو عمل کرنے کی توفیق اور ہمت عطا فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرمایا میرا حکم ہے کہ عبادت صرف میری کرو۔ عبادت کنے واسطے ہے جی؟ سارے بولو عبادت کنے واسطے ہے؟ سجدے دے لائق کون ہے؟ اللہ تعالیٰ۔ اس زمر دے اندر میں ایک جملہ بولنا چاہنا، پوجا دے لائق کون ہے؟ اللہ۔ سجدہ اللہ واسطے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تو علاوہ اگر سجدہ کرنا کسی نو جائز ہوندا میں اپنی امت دیاں عورتاں نو حکم دیندا کہ اپنے شوہراں نو سجدہ کرو۔ سبحان اللہ۔ اللہ تو علاوہ کسی نو سجدہ جائز نہیں، نہ عربی نہ حقیقی نہ عبادتی، کسی طرح دا اللہ تو علاوہ کسی نو سجدہ جائز نہیں۔ اللہ نے فرمایا پوجا دے لائق صرف میری ذات ہے۔ ساڈے اندر ایک محاورہ جو کہ اسی بہت ہی عرصہ دراز تو بولتے آ رہے ہیں، دوپہر کا ٹائم ہوئے نا، بھوک لگی ہوئے تو روٹی آ جائے تو کوئی بندہ کہہ دینا کہ آ جائے یار میں فلاں کام کر رہی ہیں، اسی جملہ بولنے ہیں پہلے پیٹ پوجا پھر کام دوجا۔ اللہ کا فرمان کی یہ پوجا دے لائق کون ہے؟ اللہ۔ تو پھر مننا پینا کہ یہ جملہ غلط ہے، لیکن علماء نے کے اندر دسے، علماء کے اندر کہ یہ ایک صرف محاورہ ہے۔ میں کہ ٹھیک ہے محاورہ اپنی جگہ محاورہ بھی، لیکن محاورے بھی بندے کو وہی رکھنے چاہیے نا جن میں کوئی کفر نہ ہوگا۔ ٹھیک ہے اگر دیکھا جائے محاورہ کوئی مذائقہ نہیں کہہ سکتے ہو، لیکن ساڈا تقوی کی اجازت نہیں نہ دیتا۔ اگر ایمان والے جو مسلمان سے تقوی ہی ختم ہو جائے تو پھر وہ مسلمان کہاں رہا، ایمان والا کہاں رہا۔ ایک لہذا موضوع ہے، بس میں اس مثال میں ٹچ کرنا چاہنا سا۔ اللہ فرمایا عبادت میری کرو، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین تے نیکی کرو، اپنے والدین تے احسان کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما لے، ایک انصاری صحابی آئے حضور دی بارگاہ سے آ کے سلام پیش کیتا، سرکار نے سلام کا جواب ارشاد فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، دی بارگاہ سے بیٹھ گئے، انصاری صحابی کھڑے ہو کے عرض کرتے ہیں سرکار میں ایک سوال کرنا چاہنا۔ حضور نے فرمایا دسو کی سوال ہے؟ عرض کی تھی حضور اگر والدین فوت ہو جان، ماں باپ فوت ہو جان، کیا انہوں نے وصال تو بعد بھی اسی انہوں نے حسن سلوک کر سکنے ہیں؟ بعد از وصال والدین دے کیا اسی انہوں نے نیکی کر سکنے ہیں؟ حضور نے فرمایا فالا نعم، بالکل کر سکتے ہو۔ عرض کی تھی حضور دسو کتنے طریقے نے، کس انداز نال کر سکنے ہیں؟ میری سرکار نے فرمایا صحابہ اسال الاربع، چون طریقے دے نال تسی اپنے والدین تے نیکی کر سکدے ہو۔ تے صحابی انصاری کھڑے ہو کے ہاتھ بن کے عرض کردے نے لجپالا کا اے کریم نبی مینوں
دسو طریقہ کیڑا کیڑا وے؟ میری سرکار نے فرمایا سب تو پہلا طریقہ ہے وے اگر تسی 10 سال اپنے والدین تے نیکی کرنا چاہتے جے سب تو پہلا طریقہ ہے وے اگر تو ہاڈے ماں فوت ہو جاوے اگر تو ہاڈا باپ فوت ہو جاوے سب تو پہلا نیکی کرنے دا طریقہ ہے وے تسی انہاں دا نماز جنازہ خود ادا کرو انہاں دا نماز جنازہ خود پڑھاؤ خود ادا کرو خود ادا کرو خود ادا کرو میری سرکار نے فرمایا دوسرا طریقہ ہے وے الدعاء لہما الدعاء لہما حضور نے فرمایا جدوں بھی ہاتھ چکو جدوں بھی اپنے رب دی بارگاہ دے اندر ہاتھ چکو انہاں دی بخشش دی دعا واسطے چکیا کرو انہاں دی بخشش دی دعا واسطے ہاتھ چکیا کرو اے دے نال میں ابو داؤد شریف دی ایک حدیث نال اٹیچ کرنا چاہنا ہاں اللہ تعالی جدوں جنت دے اندر کسے بندے دا درجہ بلند فرماتا ہے تے او بندہ عرض کردا ہے مولا کریمہ اس جنت دے اندر رہ کے نہ میں نماز پڑھی وے نہ میں حج کیتا وے نہ میں زکات کیتی ادا کیتی وے نہ گناہ میں حقوق العباد دا خیال رکھیا وے پر مولا کریمہ اج اس جنت دے اندر میرا درجہ کیوں بلند ہویا وے اللہ فرمائے گا او میرے بندیاں تو تے مر کے جنت چ آ گیا وے پیچھے تیری جڑی اولاد ہے اس اولاد نے تیرے واسطے بخشش دی دعا مانگی ہے جو جو بخشش دی دعا کر دی ہے میں انہاں نوں بھی بخش دینا وا نال تیرا بھی جنت دے اندر ایک درجہ بلند کر چھڑیا وے حضور نے فرمایا پہلا حسن سلوک کرنے دا طریقہ ہے تسی انہاں دا نماز جنازہ خود ادا کرو دوجا طریقہ ہے الدعاء لہما انہاں واسطے بخشش دی دعا منگیا کرو عرض کیتی حضور تیجا طریقہ حضور نے فرمایا اگر تیرے باپ نے زندگی دے اندر کوئی وعدہ کیتا وے اگر تیری ماں نے زندگی دے اندر کوئی وعدہ کیتا وے تینوں چاہیے وے ماں دے باپ دے مرنے تو بعد تو انہاں دے وعدے نو پورا کر لوے سبحان اللہ انہاں دے وعدے نو پورا کر جدوں او مر جان تو انہاں دے وعدے نو پورا کرے گا تو سمجھی اپنے والدین دے نال نیکی کر رہے ہیں سبحان اللہ عرض کیتی حضور چوتھا طریقہ حضور نے فرمایا چوتھا طریقہ سن حضور دے کتنے سونے فرمان ہیں حضور نے فرمایا چوتھا طریقہ اے وے تیرے باپ دا جڑا دوست ہے نا تیرے باپ دے دوست تو اپنے باپ تے دوستاں دے نال اس انداز دے نال پیش آ جویں تو اپنے باپ دے سامنے پیش ہونا سبحان اللہ مطلب نرمی نال ادب نال جویں تو اپنے باپ نوں جی کہہ کے بلانا ہے نا جی اوویں تو انہاں نوں بھی جی کہہ کے بلایا کر سبحان اللہ جدوں تو انہاں نوں جی کہہ کے بلائے گا اللہ تیرا درجہ ایک بلند کرے گا جنت دے اندر اور نال تینوں نیکی دے گا تیرے نامہ ماج نیکیاں لکھ چھڑے گا کیوں کیونکہ تو اپنے والدین دے نال حسن سلوک پہ کرنا ہے سبحان اللہ جڑیاں تیری ماں دیاں سہیلیاں نے نا سہیلیاں انہاں دے سامنے بھی اس انداز دے نال جایا کر جویں تو اپنی ماں دے سامنے پیش ہونا ہے سبحان اللہ سمجھی تو اپنے والدین دے نال نیکی کیتی ہن دساں کس طرح نیکی حضور کے صحابہ نے کی تھی سبحان اللہ بلند آواز نہ بولو ذرا سبحان اللہ حضور کے ایک صحابی نے جنہاں دا نامی اسم گرامی حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے امیر المومنین خلیفہ دوئم آپ دے بیٹے عبداللہ ابن عمر آپ ایک دن ایک سواری تے سوار ہوئے سفر نو جا رہے ہیں سفر کردیاں آپ دی نظر پہ گئی ایک بابے تے ایک بابے تے نظر پئی تے بابے دا چلنے دا انداز کی ہے بابے نے ہاتھے دی گھنڈی پھڑی ہے تے بابے دا کوپ نکلیا ہوا ہے تے انج نا جھک کے بابا زمین تے ٹر رہا سبحان اللہ بابا ٹر رہا تے حضرت عبداللہ ابن عباس سواری تے سوار ہوئے نے تے جدوں آپ دی نظر پئی نا بابے تے تے آپ نے فوراً اپنی سواری نو روکیا تے روک کے سواری تو تھلے تشریف لے آئے سبحان اللہ اج تے پتر موٹر سائیکل تے بیٹھا ہوے نا موٹر سائیکل تے تے باپ نو آندا ویکھ لوے تے پتر دی کوشش ہوندی ہے کہ میں جلدی نہ لنگ جاواں کیوں کدھر باپ دیکھ کے اے نہ کہہ دے تیرے کو موٹر سائیکل ہے مینوں فلاں جگہ تے چھڈیا میں کہ اے تو تے میرا انداز ہے نا وہ نبی دے صحابہ سن
انہاں دی تربیت حضور نے خود فرمائی سی. بلند آواز نہ بولو ذرا سبحان اللہ. جدو حضرت عبداللہ ابن عمر سواری کو تھے تشریف لے کے آئے نا تے چلتے چلتے اس بابا جی کے قریب گئے تے جا کے نا جھک کے سلام لیا. سبحان اللہ. جھک کے سلام لیا. سلام لے کے حال چال پوچھا تے کافی دیر ہوتے کھڑے ہو کے نا گفتگو کی تھی. کافی دیر گفتگو کرتے رہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے ادب دے نال عرض کرتے ہیں بابا جی اگر تسی اجازت دیو تے میں اپنی منزل کی طرف رواں دواں ہو جاواں اپنا سفر شروع کر دیاں. تے بابا جی کہنے لگے جناب پتر ٹھیک ہے چلے جاؤ. تے جدو جان لگے نا تے اپنے کو غلام نو آواز دیتی جناب عبداللہ ابن عمر نے. غلام نو آواز دے کے کہنے لگے اینج کر اس بابے نو تحفے بھی دیو. سبحان اللہ. انہاں نو تحفے بھی دیو نال سواری بھی دیو. تے اس غلام نے اپنے قافلے چوں ایک سواری اعلی قسم دی سواری کٹ کے نا اس بابے نو تحفہ دے چھڈی نال ہور بھی تحفے دتے. جدوں دتے نا تحفے تے بابا جی سواری تے سوار ہو گئے. بابا جی ٹر گئے تے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اسے مقام تے کھلوتے رہے ہاتھ بن گئے. جتنی دیر بابا جی اکھاں تو اوجل نہیں ہوئے نے تے آپ اس بابے دے استقبال واسطے کھلوتے رہے. غلامہ عرض کیتی حضور اے بابا کوئی ولی سی, اے بابا کوئی صحابی سی, اے بابا کوئی تابعی سی, یا اے بابے دا مقام کی سی, بابا کوئی گورنر سی. تے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے بولیو نہ اے بابا کوئی وزیر سی, نہ اے بابا کوئی مشیر سی, نہ کوئی بادشاہ سی, نہ کوئی وزیر سی, نہ کوئی گورنر سی, نہ کوئی ولی سی, نہ کوئی غوث سی, نہ صحابی سی, نہ تابعی سی. عرض کیتی حضور دسو پھر ہے کون سی؟ جناب عبداللہ ابن عمر فرمان لگے لوگوں اے بندہ میرے باپ عمر ابن خطاب دا بیلی سی, اے بندہ میرے باپ دا یار سی, کیونکہ حضور نے فرمایا سی اگر تسی اپنے باپ دے نال نیکی کرنا چاہندے جے اپنے باپ دے بیلیاں دے نال اس انداز دے نال پیش آو جویں تو اپنے باپ دے سامنے پیش آنا سا. گرامی قدر حضرات جناب عبداللہ ابن عمر فرماتے نے لوگوں اندے چ میرا کمال کوئی نہیں, اتے مصطفیٰ نے سانو ادب سکھا چھڑیا وے. میں تے مصطفیٰ دے فرمودات دے تے عمل کر کے لوگاں نو دسنا چاہنا وا لوگوں جے تسی اپنی بھلائی چاہندے جے مصطفیٰ دے طریقیاں دے عمل کر لو. حضور نے غلامہ نے فرمایا جے تسی اپنی کامیابی چاہندے جے مصطفیٰ دے طریقیاں دے تے عمل کر لو. مصطفیٰ دے طریقیاں دے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں جس بندے دے اوتے اودے جڑا بندہ اپنے والدین دے نال حسن سلوک کرے اور حسن نیکی کر کے اس انداز دے نال رات نو سو گیا تے جدوں صبح اٹھے گا نا بندہ اس انداز دے نال اٹھے کہ اودے والدین راضی ہون. تے جناب عبداللہ ابن عباس فرماتے ہیں اللہ تعالیٰ اس بندے واسطے 2 جنت دے دروازے کھول چھڑدا ہے. سبحان اللہ. کتنے دروازے؟ کتنے؟ سارے بولو کتنے؟ فرمایا جنہاں دے والدین راضی ہون اودے واسطے جنت دے 2 دروازے کھل جاندے نے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے تے ماں بھی ناراض ہے, باپ بھی ناراض ہے, باپ بھی ناراض ہے, ماں بھی ناراض ہے, دونوں ناراض نے, فرمایا اس بندے تے اللہ بھی ناراض ہے تے اللہ دا رسول بھی ناراض ہے. اور فرمایا ایک ویلا یہ بھی آ جاتا ہے ماں راضی ہے پر باپ ناراض ہے, جب باپ راضی ہے تے ماں ناراض ہے. حضور نے فرمایا اللہ تعالیٰ اس بندے واسطے جہنم دا ایک دروازہ کھول چھڑدا ہے, جہنم دا. تے جیڑا بندہ تے ماں ناراض ہوئے باپ راضی ہوئے, باپ راضی ہوئے یا باپ ناراض ہوئے ماں راضی ہوئے تے رات پہ جائے تے رات کو جا کے نا باپ جب قدمی دے دے نا قدمی ہاتھ لا کے معافی مانگ لے تے حضور نے فرمایا اس انداز نال معافی مانگ کے سو گیا تے صبح اٹھیا نہیں. کل نفس ذائقۃ الموت, اس حالت میں مر گیا, باپ کو معافی مانگی سو باپ بھی راضی ہو گیا مر گیا. حضور نے فرمایا وہ بندہ اپنی موت نو ایویں نہ سمجھے قیامت تک تے نو شہیداں دی صف وچ اٹھایا جائے گا. سبحان اللہ. حضور نے فرمایا شہیداں دی صف وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا
جڑا بندہ اپنے والدین کو راضی رکھدا ہے، راضی رکھدا ہے، حضور نے فرمایا اس بندے واسطے خوشخبری ہے۔ اس بندے واسطے کی خوشخبری؟ اللہ تعالیٰ اس بندے دی عمر دے اندر برکت عطا فرما چھڑدا ہے، عمر دے اندر خیر و برکت۔ اور دوسری حضور نے خوشخبری سنائی، حضور نے فرمایا پہلی خوشخبری یہ آ اس بندے دی عمر دے اندر برکت، دوسری خوشخبری یہ آ اس بندے دی رزق دے اندر اللہ برکت عطا فرما چھڑدا ہے، تیسری خوشخبری یہ آ اللہ تعالیٰ اس بندے دی مغفرت فرما چھڑدا ہے، چوتھی خوشخبری یہ آ جدو او مر جائے گا، جدو او مر جائے گا تے بیلی یار سجن رشتہ دار دفنا کے واپس آ جان گے، فرمایا او تے واپس آ جان گے جڑے اللہ دے فرشتے اس بندے دی قبر جان کے بغیر حساب و کتاب اس بندے نو جنت چ داخل فرما چھڑیں گے۔ کتنی خوشخبریاں حضور نے ارشاد فرمائیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا جس بندے تے باپ راضی ہے نا، باپ، اس بندے تے رب بھی راضی ہے، تے جس بندے تے باپ ناراض ہے اس بندے تے رب بھی ناراض ہے، رب بھی ناراض ہے۔ تو دل والا بول کے کہندا باپ ہے یارو کرما والا، تے گھر دا نور اجالا، زندگی بچ ڈولن نہ دے دا، تے باپ اے حوصلے والا۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا اگر تہاڈا بستر تہاڈے والدین دے نال لگاوے کہ تسی اپنے والدین دے نال گفتگو کر رہے جے، گفتگو کر رہے جے، گفتگو کر رہے جے، اپنے باپ دے نال گل بات کر رہے جے تے اس انداز دے نال گل کرو جنی دیر تک تہاڈا باپ گل کر کے خاموش نہ ہو جاوے یا جنی دیر تک تہاڈا باپ تہانوں اگے بولن دی اجازت نہ دے اونی دیر تک تسی بول نہیں سکدے۔ صحابہ دے وچوں ایک صحابی رسول کھڑے ہوئے نے تے عرض کیتی کملی والیا، عرض کیتی کملی والیا اگر باپ دی اجازت تو بغیر، اگر ماں دی اجازت تو بغیر پتر اگے جواب دے چھڈے، حضور نے فرمایا جیڑا بچہ ماں تے باپ دی اجازت تو بغیر اگے بولے گا تے حضور نے فرمایا اللہ اس بندے دے نام اعمال ضائع فرما چھڈے گا، تے جیڑا بندہ باپ دی اجازت دے نال بولے گا، ماں دی اجازت دے نال بولے گا تے حضور نے فرمایا اس بندے واسطے 4 انعام نے۔ عرض کیتی حضور نام کیڑے کیڑے نے؟ اللہ حضور نے فرمایا سب تو پہلا انعام ہے اس بندے دی مغفرت ہو جائے گی، دوجا انعام ہے اس بندے دی عمر دے اندر برکت آ جائے گی، تیجا انعام ہے اس بندے دا رزق ودا دیتا جائے گا، چوتھا انعام ہے جدو بندہ مر جاوے گا، جدو بندہ مر جاوے گا بغیر حساب و کتاب وہ بندہ جنت داخل کر دیتا جائے گا، بغیر حساب و کتاب وہ بندہ جنت سے داخل کر دیتا جائے گا۔ ایک دن نا کریم نبی صلی اللہ علیہ وسلم اللہ نے قرآن میں فرمایا اُفٍ وَلَا تَنْهَرْهُمَا، اپنے والدین کے سامنے اف بھی نہیں کرنا۔ اف جانتے ہیں اسی والدین کے سامنے کیا چھوڑ دینا؟ ہو پنجابی ہو۔ اللہ فرمایا اپنے ماں پیو کے سامنے ہو بھی نہیں کرنا، ہو بھی نہیں کرنا۔ اسی دے آج کے دور کے نوجوان پتہ نہیں کی کچھ کہہ چھوڑ دینے ماں باپ کو، پتہ نہیں معاذ اللہ استغفر اللہ پتہ نہیں کی کچھ کہہ چھڑ دینے، لیکن اللہ دے قرآن کا فیصلہ اپنے والدین نو اوف بھی نہیں کہنا۔ اوف سنو جنہ دنیا تے رہ کے والدین نو اوف کیتا قیامت دے دن انہاں دا منظر کی ہوے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم تشریف فرما نے مسجد دے اندر، مسجد نبی دے اندر صحابہ کرام بیٹھے نے،
حضور نے فرمایا صحابہ میرا دل کرتا میں قیامت کا ایک منظر سناؤں، قیامت کا ایک حضور کی جب اتنا ارشاد ہویا نا صحابہ سے کی کمی والا حکم ہوئے ارشاد فرماؤ، حضور نے فرمایا قیامت کا دن ہوئے گا، میزان عدل دے کول نا ایک بندہ کھڑا ہوئے گا، میزان دے کول ایک بندہ کھڑا ہوئے گا، اس بندے دیاں ایک پلڑے چ نیکیاں رکھیاں جان گیاں، ایک پلڑے چ اس بندے دے گناہ رکھے جان گے، اس بندے دیاں نیکیاں زیادہ ہون گیاں تے گناہ تھوڑے ہون گے، تے فرشتے نا فرشتیاں جو فرشتہ جڑا اس میزان عدل تے کھلوتا ہوئے گا اپنے کولوں نا ایک چھوٹی جی پرچی کڈے گا، پرچی کٹ کے نا تے گناہ والے پلڑے چ رکھ چھڑے گا، تے جدوں وہ پرچی آئے گی نا گناہ والے پلڑے سے وہ پلڑا بھاری ہو جائے گا، اللہ فرمائے گا فرشتوں اس بندے نو جہنم سے لے جاؤ، جہنم سے۔ حضور نے فرمایا جدو اس بندے نو جہنم دا ڈر ہو جائے گا تے او بندے دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے بندہ رو کے ہاتھ چوک کے عرض کرے گا مولا کریم میں ساری زندگی دنیا تے رہندے ہویا نمازاں بھی 5 پڑھدا رہیا ہاں، یا اللہ تو مینوں مہین سال بعد روزے عطا کیتے میں رمضان دے 3 روزے رکھدا رہیا ہاں، یا اللہ تو مینوں طاقت عطا کیتی میں تیرے گھر دا حج بھی کر کے آیا سا، تو پھر مینوں ہور دولت عطا کیتی میں لوکاں نوں زکات بھی ادا کردا رہیا ہاں، نوافل بھی بڑے میں ادا کیتے نے، حقوق العباد دا بھی میں بڑے اچھے طریقے دے نال خیال رکھیا وے، پر یا اللہ مینوں سمجھ نہیں آوی، یا اللہ مینوں پتہ کیوں نہیں لگدا پیا کہ مینوں جہنم دا آرڈر کیوں آیا ہے۔ اللہ فرمائے گا او فرشتو اس بندے نوں پرچی وکھاؤ جس پرچی نوں رکھن دی وجہ تو اندے گناہ زیادہ ہوئے نے، فرشتہ میدان عدل دے پلے جو پرچی کٹ کے جدوں اس بندے دے سامنے پیش کرے گا تے بندہ ویکھے گا اس پرچی نو ویکھے گا اس پرچی تے لفظ اف لکھیا ہوے گا، اس اف دی وجہ تو بندے نو جہنم دا آرڈر ہو جائے گا تے بندہ عرض کرے گا یا اللہ اے اف کیوں لکھیا گیا؟ اللہ فرمائے گا او بندیا دنیا دے رہندے ہوئے تیرے باپ نے تیرے نال ایک گل کیتی سی، اس گل دے مقابلے جو تو اپنے باپ نو لفظ اف آکھیا سی او جڑا تو اپنے باپ نو اف آکھیا سی اج تیرا نمازاں قبول ہو رہی نے، نہ تیریاں نیکیاں تینوں جنت چ لے کے جا رہی نے، نہ تیرا حج تینوں جنت چ لے کے جا رہا ہے، اس اف نے تیرا بیڑا غرق کر چھڑیا ہے۔ جدوں بندے دی اتنے جملے بندہ سنے گا تے بندہ جب محشر میں میدان چ نظر مارے گا تے بندے دی نظر اپنے باپ تے پوے گی تے بندہ اپنے باپ نو ویکھ کے تے ویکھے گا باپ بھی اس بندے دا بڑا پریشان ہے، اس محشر دے میدان دے اندر اس باپ نو بھی جہنم دا آرڈر ہو جائے گا تے بندہ جو ہاتھ چوک کے عرض کرے گا مولا کریمہ مینوں تے جہنم دا آرڈر ہو ہی گیا وے، مولا مینوں تے جہنم تو دے ہی چھڈی وے، او میرا باپ ہے یا اللہ او میرا باپ ہے، یا اللہ اس میرے باپ نے دنیا تے میرے تے بڑیاں نیکیاں کیتیاں نے، یا اللہ انہاں نیکیاں دا صدقہ میریاں جتنیاں بھی نیکیاں نے میرے باپ نو دے چھڈ، میرے باپ دے جتنے بھی گناہ نے مینوں دے دے، میں اپنے باپ دے گناہ لے کے جہنم دے اندر ٹر جاواں گا تے میرا باپ میریاں نیکیاں لے کے جنت چ ٹر جائے گا۔ جدوں اللہ اپنے بندے دی اتنی عرض نو سنے گا اللہ دی رحمت جو جائے گی، حضور نے فرمایا اللہ فرمائے گا او میرے بندیا دنیا تے رہندیا ہویا تو اپنے باپ دے سامنے اف کیتا سی وبالوالدین احسانا، لیکن اج محشر دے میدان دے اندر تو اپنا حق بھی ادا کرنا ہے، جا میں تیرے تے راضی ہو گیا وا تو بھی جنت ٹر جا اپنے باپ نو بھی جنت لے جا، تو آپ بھی جنت ٹر جا اپنے باپ نو بھی نال جنت چ لے جا۔ ہن تاریخ تے حدیث دے الفاظ نے او بچہ نوجوان محشر دے میدان دے اندر جائے گا اپنے باپ دے قریب جا کے بازو تو پھڑے گا اپنے باپ نو بازو تو پھڑ کے نا جنت وال روا دوا ہوئے گا تے جدوں جائے گا نا پل صراط تے پل صراط او پل صراط جڑی تلوار نالوں تیز تے وال نالوں باریک ہے، جدوں اون دے قدم رکھن گے نا باپ بیٹا دوواں دے جڑے قدم نے لڑ کھڑا جاون گے لڑ کھڑاون گے تے فوراً اللہ کا ایک فرشتہ حاضر ہو جائے گا آ کے نا اس پل صراط دے اپنے پر بچھائے گا، پر بچھا کے آکھے گا او اللہ دے بندیو میرے پراں تے سوار ہو جاؤ میں تانوں آپ جنت چ چھڈ کے آواں گا، میں تانوں آپ جنت چ چھڈ کے آواں گا۔ گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا
کہ معراج دی رات حضور نے فرمایا میں جہنم دی نا سیر کر رہا سا، جہنم چ میرا گزر ہویا، حضور نے فرمایا ایسی قوم دے کولوں گزر ہویا جڑے اگ دیاں شاخاں دے نال لٹکے ہوئے سن، اگ دیاں شاخاں دے نال لٹکے ہوئے سن، تے جبریل تے سامنے حضور نے فرمایا جبریل دس اے کون لوگ نے؟ جبریل امین عرض کردے نے کملی والیا یہ وہ لوگ نے جڑے اپنے باپ تے اپنی ماواں نوں دنیا تے رہندے ہوئے گالاں کڈدے سن، جڑے اپنے باپ تے ماں دے سامنے لفظ اف کہندے سن، تے وہ لوگ نے اج انہاں نوں عذاب اے اللہ دے رہا ہے کہ جہنم دے اندر اگ دیاں شاخاں دے نال الٹا لٹکا دیتا گیا۔ حضور نے فرمایا اے جبریل انہاں نوں اے سزا کتنی دیر ملے گی؟ ہاتھ جوڑ کے جبریل امین عرض کردے نے کملی والے قیامت تک، بلکہ قیامت تو بعد تک انہاں نال اے کام ہوتا رہے گا۔ حضور نے فرمایا کہ انہاں دے جسم جلن گے نہیں؟ عرض کی تھی حضور اللہ تعالی کا قدرت والا ہے، حضور اے لٹکے ہوئے نے انہاں دے جسم جل کے راکھ ہو جان گے، ہڈیاں بھی سڑ جان گیاں، تے جدوں انہاں دا نام و نشان ختم ہو جاتا ہے اللہ دے حکم دے نال پھر انہاں دا جسم بن جاتا ہے، پھر لٹکا دیتے جاندے نے، پھر انہاں دا نام و نشان ختم ہو جاتا ہے، پھر یہ صحیح ہو جاتے ہیں۔ حضور انہاں نال یہی سلسلہ چلتا رہنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اتنا منظر دیکھا نا تے حضور دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے، حضور روون لگ پے۔ جدو حضور روئے نا تے اللہ تعالیٰ فرمایا کملی والے روندے کیوں جے؟ عرض کی یا اللہ میری امت کی کرے گی؟ یا اللہ میری امت دے کی کرن گے؟ امت دے نافرمان کی کرن گے؟ اللہ فرمایا کملی والے فکر نہ کر، تیرا امتی اپنے والدین دے کولوں اگر معافی مانگ لے گا نا انہاں واسطے میں دو جنتاں تیار فرما چھڑیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ایک نوجوان آیا، نوجوان، بس آخری بات میری گفتگو مکمل۔ تفسیر کشاف کے اندر علامہ زمخشری رحمۃ اللہ تعالی علیہ آپ نے لکھا، اور الزواجر کے اندر امام ذہبی رحمۃ اللہ تعالی علیہ اور دیگر مکاتب کتب کے اندر لکھا گیا اس روایت کو۔ حضور دی بارگاہ کے اندر نا ایک نوجوان آیا کہ آ کے اپنے باپ کی شکایت لگاتا ہے، اپنے باپ کی شکایت کرن آیا، فرمایا شکایت کرن آیا۔ حضور نے فرمایا کی کہنا ہے؟ عرض کی حضور گل ہے میں بڑا کمانا، حضور میری کاروبار بہت زیادہ، میں کما کے لے آگے نا اپنے باپ نو دینا، لیکن میرا باپ خرچ کر لینا، میرا باپ خرچ کر لینا۔ مفسرین نے دو روایتاں لکھیاں، دو میں ملا کے میں پیش کر رہا ہوں۔ تو فرمایا حضور نے فرمایا ایسے کر جا کے اپنے باپ کو لے کے آ، اپنے باپ کو میری بارگاہ سے۔ اور نوجوان نا اپنے باپ کو لمن واسطے چلا گیا، ادھر وہ تے چلا گیا تے حضور دی بارگاہ سے جبریل امین آ گئے، حضور دی بارگاہ جبریل آ گئے، آ کے سلام پیش کیتا، حضور کے سلام کا جواب ارشاد فرمایا۔ عرض کی تھی حضور اے جڑا بابا آ رہا ہے نا نوجوان اپنے باپ نو لین گیا، جدوں وہ تہاڈی بارگاہ چ آوے، جدوں تہاڈی بارگاہ چ آوے تسی بابے نو اے پوچھنا بابا پہلے مینوں او گل سنا جڑی تہاڈے کناں وی اجے نہیں سنی، سبحان اللہ، جڑی تہاڈی او گل سناؤ جڑی تہاڈے دل دے اندر ہے، تہاڈے کناں نوں وی نہیں پتہ کہ تسی گل کی کیتی ہے۔ حضور نے فرمایا ٹھیک ہے۔ جدوں وہ نوجوان اپنے باپ کو لے کے مسجد کے اندر داخل ہویا نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بابا جی پہلے مینوں او گل دسو جڑی گل تہاڈے کناں وی ہجے نہیں سنی، سبحان اللہ، کناں وی نہیں سنی۔ تے جدوں بابا نے حضور دا جملہ سنیا تے بابا جی رو پے تے ہاتھ جوڑ کے عرض کیتی آقا او جڑی گل میں رستے چ اپنے دل نال کردا آیا سا حضور وہ تے گل میرے کناں وی پتہ نہیں چلی، حضور تہانوں کیویں پتہ چل گیا؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے فرمایا بابا جی تہانوں نبی دے مطلب دا ہجے پتہ ہی نہیں چلیا، نبی کہندے ہی انہوں نے جڑا بیٹھا فرشتے ہوے خبراں عرشاں دیاں وی رکھدا ہوے، سبحان اللہ، بیٹھا فرشتے ہوے خبراں دے عرشاں دیاں دیندا
فرمایا میں بابا جی دی اکھاں چوں آنسو جاری ہو گئے تے بابا جی رو کے عرض کیتی کملی والیا او جڑی گل میرے دل دے اندر سی میں اپنے دل دے اندر سوچنا ایسا میں سوچنا ایسا ساری زندگی میں اپنے پتر واسطے بڑا کچھ کیتا حضور جو کچھ میرے پتر نے منگیا میں اپنے پتر نو لیا کے دیتا حضور اس وقت میں طاقتور سا میرا پتر کمزور سی میں اپنی انگلی دے نال پھڑ کے اپنے پتر نو نال نال چلنا سکھایا سی اینو گفتگو کرنی سکھائی اینو با ادب بنایا اینی اچھی تربیت کی تھی اج وہ ویلا آ گیا وے حضور میں کمزور ہو گیا وا میرا پتر طاقتور ہو گیا وے حضور جدوں اج میرا پتر کما کے تو ہاڈی میں کما کے میرے کو لے کے آندا وے اگر میں اون جو کچھ خرچ کر لینا وا تے تہاڈی بارگاہ چ شکایت لے کے آ گیا وے تے جدوں سرکار نے بابے دا اتنا جملہ سنیا تے سرکار اپنی مسند تو کھڑے ہوئے تے جا کے حضور نے اس نوجوان دا گریبان پکڑ لیا جدوں حضور نے اس بندے دا گریبان پکڑیا وے تے حضور دی اکھاں چوں آنسو جاری ہو گئے حضور نے جو چھوڑ کے فرمایا او نوجوانا میری ایک گل یاد رکھ لے اج تو میں تینوں نصیحت کرنا وا اج تو میں تینوں حکم دینا وا تو جو بھی کما کے لے کے آویں اگر تو اپنے باپ نو دے تیرا باپ اندے جو جنہ خرچ کرے جو خرچ کرے تو پوچھ نہیں سکتا کیونکہ تیرا مال ہے تیرے باپ دا مال ہے تو اپنے باپ نو کیوں پوچھنا وے اللہ نے بھی حکم فرما چھڈے وبالوالدین احسانا تے حضور نے نالے ہاتھ چوک کے دعا منگی مولا کریمہ جیڑا بندہ میری امت جو اپنے باپ دے اوتے خرچ کرے گا یا اللہ جیڑا بندہ اپنی ماں دے یا باپ دے اوتے کچھ چند پیسے خرچ کرے گا یا اللہ انہیں خرچ کرن دی برکت دے نال اس بندے دے رزق دے اندر اضافہ کر دے اس بندے دے رزق دے اندر اضافہ کر دے یہ حضور نے فرمایا اور حدیث دا اگلا حدیث دا بات سنو حضور نے فرمایا جن دے والدین وصال کر جان باپ فوت ہو جاوے ماں فوت ہو جاوے تے پتر نو اللہ دیتی ہے دولت نہیں بھی زیادہ دیتی لیکن انہیں کو اتنی دولت ہے کہ وہ کوئی کام کر سکتا ہے یا کسی نیکی کے اندر حصہ ملا سکتا ہے حضور نے فرمایا اگر وہ بندہ اپنے باپ دے نام دا مسجد کے اندر حصہ ملا دیتا ہے اپنی ماں دے نام دا مسجد کے اندر حصہ ملا دیتا ہے حضور نے فرمایا جنی دیر تک وہ پیسے مسجد کے اندر استعمال ہوتے رہیں گے نا اونی دیر تک پتر نو بھی نیکی ملتی رہے گی اندے باپ تے ماں دی بھی بخشش اللہ فرما چھڑے گا گرامی قدر حضرات اللہ فرمایا وبالوالدین احسانا اپنے والدین دے نال نیکی کرو حسن سلوک کرو اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین